بھجن سامنے روڈ دے اوتے بھجن ویندا پینا آرمی ڈرائیو سینٹر تے کتے تے یا اللہ خیر اننے کول پوچھیا بھجن اگلا کیا ہے او موڑ کنورٹر کیندا بھجن ایک انویٹر ہے پہ تے ایک 20 دی موٹر ہے بھجن چکی تے لگی پئی تے تو رات ہے یار تقریبا چوری تھی گئی بھائی جان یہ کتا ہے پہ مطلب کہ جڑا نا چور دا پیرا سونگ کے دسیندا ہے کہ یار یہ بندے نے چوری کی تھی ہے صاحب نہ پہ اپنا گنے یار اے تساں ساری عوام دے پے نا اے پیچھے ساری گراؤنڈ دے وچ این ٹائم روڈ سارا بلاک تھی چکا ہے چوری تھی گئی یار تے تاں ساری عوام اس دے نال ہے پئی یار تو ساخ سے یار بھی شاید کتا بیٹھا کہ میں کتا گیا تھک یار ادھر صاف ہے کردا ہے تے ای کتے کو دیکھ کے نا تے عوام کو دیکھ کے ساری عوام بلا مطلب کہ ابھی مسجد والا وہ دیکھو استاد او دیکھ دیکھیں بھرا دیکھیں او یار اے ہون دیکھو نا کتا مطلب کہ فیرا سونگ کے گھٹرو دا پے اے جڑا گودا نا یار کالے کپڑے والا اے ہے پیا فوجی ریٹائر ہے تے اس ہن انہاں دے پیچھے میں پیسے اے اگو کتا ہے تے پیچھے بندے بن سارے اگو کتا دا ہے کتا اے کمالا پاتی بنیان ٹھیک ہے کہ چوری تے کی سمجھ آ گیا ما یار تے کھڑا سن کو دے بھائی جان ہن کتا نا گھراں دے نزدیک بن کے کچھ چوک ہے پیا تے کتا اے پر تے مڑدا وندے اے مڑ گیا کتا اے مڑ گیا بھائی جان اے کتا کھڑ گیا بھائی جان کچھ دیر دے بعد یہ کتا اے سامنے گھر دے وچ ون کے بھائی جان کتا بہ گئے تے ان دا آرڈر اے تھا کہ اگاں سارے گھر دے نزدیک کوئی بندہ بھی کیمرہ آن کر کے نا مطلب کہ ویڈیو بناؤ تے کوئی بندے دے تشریف گھن کے نہ پیا سی اے کتا واپس تھی آندے وے تے بھائی جان چور بھی لب گئے چور برآمد تھی گئی ہے تے کیونکہ اتھا کتا واقعہ تھے آ کے بھائی جان چوری برآمد تھی ون دے باوجود اساں میں تے گھر پیچھا واپسی تے ہن دے بھائی جان کہ پتہ نہیں کیا مک دیا یار ہیں